اے بندے تو کہ کر اللہ پاک دا حکم ہے اپنے آپ نو انہاں لوگاں دے نال جوڑ لے جڑے رات دن اپنے مولا دی یاد وچ مست رہندے۔ باری تعالیٰ میں تا انسان کیا چاہندا ہے میں تیرے نال جڑنا چاہنا تے تو مینوں ہور دروازے پہ وکھانا ہے، تو آنا ہے میرے انہاں بندیاں نال جڑ۔ اللہ پاک فرماندا آ تینوں وکھانا سمجھانا بھی کیویں تو میرے نال جڑنا چاہنا ہے تے میں تینوں آنا میرے بندیاں نال جڑ۔ این ہے بھئی تواڈی ضرورت ہوئے گھر وچ بجلی لواونی ہے، گھر بنایا تسی آکھیا لے ہن بجلی لواونی، تسی سنے ہوئے آئی کہ بجلی تربیلے ڈیم وچ پیدا ہوندی، تسی درخواست لکھی اور بس تے چڑھ بیٹھے تربیلا جا پہنچے، درخواست لے تے حاضر ہوئے کیویں آئے ہو جی منگانی شریف گھر بنایا ہے تو میں نے بجلی دا کنیکشن چاہیے۔ تربیلے والے آپ کو جواب پتہ نہیں کہ دیتا، اس آکھیا بھی تین ڈائریکٹ دیتا تو تیرا کھ ہی نہیں بچنا۔ پھر بندے وہ پاور ہاؤس آ گیا، اتھے درخواست لے گیا جی مینوں گھر وچ کنیکشن دیو، پاور ہاؤس آکھیا گھراں نوں ڈائریکٹ کنیکشن پاور ہاؤس تو بھی نہیں سے دیندے، درخواست دے ساں کول جمع ساڑھے کول کرا پر کنیکشن منگانی شریف دے ٹرانسفارمر تو مل سی۔ جڑی پانی دی دھار وچ بجلی پیدا ہوندی ہے، پانی دی دھار وچ جڑی بجلی پیدا ہوندی ہے او کنیکشن تا ڈائریکٹ تینوں مل نہیں سکدا، تے جڑا نور یار دی دھار وچ پیدا ہوندا ہے او دا ڈائریکٹ کنیکشن تو کیویں برداشت کر سی؟ تے او نور جس دا مادے نال تعلق ہی کوئی نہیں، جہاں نوراں دا نور جتھے جبرائیل قدم نہیں رکھ سکتا اس نور دا کنیکشن ڈائریکٹ لین دی گل کرنا۔ رب کائنات نے اپنے نور دی تقسیم دا مرکز گنبد خضرا دی سرکار نے مدینے والی سرکار پھر ہر دور کان پاور ہاؤس بنائے، ایک وڈا پاور ہاؤس بغداد وچ کھولیا، ہن جڑے بھی کنیکشن لینا چاہندے پاور ہاؤس بھی قائم ہو گئے، ہر پاسے ٹرانسفارمر بھی لوا دیتے ہیں، ہر پاسے ہن اپنے اپنے علاقے دے ٹرانسفارمر کو کنیکشن لے لو، کنیکشن کے ہاتھ وچ ہاتھ دے دیتے۔ باری تعالیٰ یہ ہاتھ وچ ہاتھ دیون دی بھی کوئی سنت ہے؟ اللہ پاک نے فرمایا ہاں یہ بھی سنت ہے، میں اپنے محبوب دوں بٹھاتے سارے صحابہ 1500 صحابہ اور پھر لاکھ سوا لاکھ سارے صحابہ نو رضوان دے موقع تے فرمایا آئی سارے میرے مصطفیٰ دے ہاتھ وچ ہاتھ دے وہ جڑے میرے محبوب تواڈے ہاتھ تے بیعت کر دین، تواڈے ہاتھ تے ویکھنے چو بیعت مصطفیٰ دے ہاتھ تے ہے، حقیقت وچ بیعت او خدا دے ہاتھ تے، ویکھنے چ انہاں دے ہتھاں دے اُتے مصطفیٰ دا ہاتھ آئی مگر حقیقت ہے کہ انہاں دے ہتھاں تے مصطفیٰ دا نہیں بلکہ خدا دا ہاتھ ہے۔